عزیزو پتر ہو جڑا اپنے پیو دا نوکر ہو، پتر ہو جڑا اپنے ابن بادشاہ مننے، جڑا بادشاہ نہ مننے وہ پتر صحیح نہیں، غلط راستے تھے، سدھے راہ تے وہ پتر ہے جڑا اپنے والد نو اپنا حاکم، اپنا بادشاہ، اپنا مالک مانے کہ ابا بیچنا چاہے تو بیچ چھڑے۔ میرے عزیزو میرے سنگیو، جنہ انج منیا ہے انہاں نو رنگ لگے وے کھینے، جنہ اپنے پیو دا ادب کیتا ہے میں انہاں بندیاں رنگ لگے وے کھینے، جنہ اپنی ماں نو رب تو بعد اتلی سیٹ تے منیا ہے، مخلوق دیاں ساریاں رشتیاں تو اماں نال بڑا پیار کیتا نے میں انہاں بندیاں رنگ لگے ویکھے۔ میں جنہ بندیاں بہت جلدی ترقی کر دیاں ویکھے انہاں تو پوچھے راز کی انہاں کہے ماں دی دعا لگی، جنہ بندیاں جلدی مالدار ہوندیاں ویکھے انہاں تو پوچھے تواڈے کول یار کی کلیا ہے یکدم اللہ تانوں پیسہ دیتا ہے تو آندے جی ابے دی خدمت کیتی ابے دعا دیتی۔ عزیزان من بے ادبا نہیں خبر ادب دی تے ہو گئے ادبا تو کدی نہ تھی ون راجے ہو ادب نصیب جنانو ہویا تے بڑے نصیب انہاں دے والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وأصحابہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ وهب لي على الكبر إسماعيل وإسحاق صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله۔ عزیزو اور ساتھیو، حضرت ابراہیم علیہ السلام نے ایک دعا منگی سی جیڑی میں خطبے وچ پڑھی۔ عمر پاک آپ دی 99 سال سی جدو پہلا پتر ہویا ہے حضرت اسماعیل، 110 سال عمر سی جدو اللہ دوجا پتر دیتا ہے حضرت اسحاق۔ تو پھر آپ نے اللہ کے دعا منگی سی الحمدللہ الذی
وَهَبَ لِي عَلَى الْكِبَرِ اسماعیل و اسحاق. سب تعریفاں اس رب دیاں نے، ہم دے اس رب دی جس نے بڑھاپے وچ مینوں اسماعیل تے اسحاق جیسے پتر نال نوازیا ہے. دو گلاں اس آیت وچ دعا وچ ثابت ہوندیاں نے. مرد بڑھا نہیں ہوندا، تے بھوک تو بھی نہیں مردا، دکھ تو مردا ہے. سمجھ آئی سار کے نہیں آئی؟ مرد نہ عمر تو مردا ہے نہ بھوک تو مردا ہے، دکھ بندے کھا جاتا. دنیا دی سب تو وڈی بیماری ذہنی ٹینشن. آپ نے سمجھ آ اگر بندے ذہنی سکون ہوئے تو بڑھا ہوندے ہی. مرنا تے مڑ جدوں مالک لکھی ہے وہ آ جانی ہے، مرت جانا ہی. دوسری یہ سمجھ چاہتی ہے کہ جدو اللہ فضل کرے تو دا شکر ادا کرنا چاہیے. ناچے نہیں سجنے چاہیے جی اللہ پتر دے. میری گل دی سمجھ لگی ہے کہ نہیں لگی؟ یہ پتر جو اللہ دیتے نے تے شیطان نو راضی کرن دا تک کی بندا ہے. جائیں پتر دیتے نے راضی بھی انہی کرنا چاہیے تے یا چپ کر کے گھر بیٹھا. ایسے ایسے کرما والے بندے نے پتر انہاں رب دیندا ہے، وہ ساتھ کنجر لیندے. وہ کی ہوئی آج کنجر سدے نہیں ہو سکیا جی پتر ہویا ہے. تو اے ہے ناشکری جس نو اللہ فرمایا ہے وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ، میرا شکر کر ناشکری نہ کری. مڑ دیاڑا ایک کو آندا ہے او نہ پتراں کو لتر ہوندا ہے تے او سبے دا سر ہوندا ہے. او جڑا مڑ بجیا نہ کنجر سدن والا اوندا نتیجہ ادو نکلدا. ہاں جی ابتدا غلط ہوگی نا. موڈ غلط رکھی جائے جڑی شاید اتاں بلڈنگ سیدھی نہیں جاندی ڈنگی جاندی کیونکہ موڈ ڈنگا رکھی گئے. بابے آدھے نے خشت اول چو نہد میں مار کج تا سریا میں رود دیوار کج. پہلیاں اٹھاں ڈنگیاں رکھی جانتے آسمان تائیں بھی لے جاؤ تے بلڈنگ سیدھی نہیں ہوندی کیونکہ ایرا ڈنگا رکھی گئے. اے ایرا رکھن دا طریقہ ہے وے بجیم نعمت دتیا شکر بھی کرنی تو اندھا ہی کھا رہی. اور حکم مالک دائے وے وَلَئِن شَكَرْتُمْ لَعَزِيدَنَّكُمْ، تو شکر زیادہ کریں گا تے میں نعمتاں اور زیادہ کردہ جاؤں. یعنی اگر کسی بندہ اللہ تعالیٰ ایک پتر دے وے وہ شکر کرے اللہ اور دے چھڑ. اللہ ایک ماج دے وے وہ شکر کرے اللہ دو کر دیتا ہے. اللہ ایک کلہ زمین دا دے وے وہ شکر کردہ روے تے اللہ ان ہو رتا. تو شکر کرن دی عادت پاؤ، نہ شکری نہ کرو اپنے مالک. مگر اللہ خود فرماتا ہے اعملوا آل داؤد شکرا قلیل من عبادی الشکور. میرے ہاں بندیاں وچ میرا شکر کرنے والے تھوڑے، وہ بندے تھوڑے نے جنہاں شکر دی توفیق مل دی. زیادہ لوگ ناشکری کر دے. فرمایا الحمدللہ الذی وہب لی علی الکبر، میرے تے بڑھاپا ہے 90 سال دا تے اللہ پتر دے دیتا. یہ مطلب ہے جے مالک دینا چاہے تے گل سالاں دی نہیں، گل دی عطا دیو جدو عطا چکرے ادو ہی کر چھڑا. میرے ساتھیوں میرے عزیزوں، پھر اللہ فرماتا ہے جن میں دیواں ان چیک بھی کرنا. آپ نے قارون دا نام سنا ہے؟ قارون دا جی میں آج کل بل گیٹس تے ایلون مسک امیر نے نا، اے اپنے دور وچ سب تو امیر آدمی سی. تو دیتا ان اللہ ہی سی تورات دا حافظ سی. تورات دا حافظ سی تے حضرت موسیٰ علیہ السلام دا سکا پتریرا چاچے دا پتر سی تے عالم سی.
پڑھیا لکھیا سی، جاہل نہیں سی، تے مال ان اللہ اج دیتا بھئی 70,000 اٹھ 70,000 اٹھ ان دیاں خزانیاں دیاں چابیاں چک دے آئے، جنہ خزانیاں وچ مال پیا سی نا او دیاں چابیاں 70,000 اٹھان تے ہوں دیاں یا مال 70,000 اٹھان تے نا انہا مال سی۔ لیکن بھائی صاحب مال شے ایسی ہے جنہ ودہ جائے ہرس ہونی ودی جاندی ہے، مکدی تے سائیں موئی ہوئی نا، باقی دہیں بندہ کھلو جائے نا۔ حضور دی حدیث ہے دو بندے جنہاں بھوک لگ جائے، دو قسمان دی بھوک وہ رجدے ہی نہیں، ملہومان لا یشبعان، دو بھوکے نہیں رجدے، ایک جنہوں علم دی بھوک لگ جائے وہ علم پڑھنوں نہیں رجدہ، تے جنہوں دولت دی بھوک لگ جائے ان سارے جہان دی بھی لب جائے وہ نہیں رجدہ، وہ آندہ ہے اور بناواں اور بناواں اور بناواں، وہ سائیں موئی بندی بندی قبر تے جا بندہ کھلو نہیں کھلو نہ بندہ راتی سوکھ نال سوندہ ہے تے نہ دیں کس تو مال چاہی دے، منجی ہوندیا نہیں سویندہ، بیڈ ہوندیا نہیں سویندہ شدیا، مال عزیزان من بابے فرما دینے دو جگ دی جے دولت لبے تے اے دل رجدہ دو جاننا دا بھی مال لب جائے۔ ساڑھے پینڈے بزرگ گزرے سن میاں محمد ایاز سن، انہاں یہ گل کی، وہ شاعر بھی سن، کلام لکھ دے سن، امام مسجد سن، اور گل بڑی کمال دی کر ساڑھے پینڈ امام مسجد سن، ساڑھی مسجد کمال دی گل دو جگ دی دولت لبیاں رجدہ نہیں ہرس دا ٹوٹا پر نہیں ہونا تے روز قیامت دا ہرس دا ٹوٹا پر نہیں ہونا روز قیامت دا باجی یہ شہی ہے ہرس دنیا اے بھوک جن لگی ہے نا جی وہ نہیں رجیا درویش رجیا یا کسی درویش دا نوکر رجیا دوجے نہیں رجیا، یا درویش رجیا یا کوئی درویش دا نوکر رجیا دوجہ نہیں رجیا۔ میں مثال دینا ساڑھے پاکستان دے دو ٹبر بڑے امیر ہیں، ایک میاں نواز شریف کے ایک زرداری کے، ایویں ہی تے انہاں با اعلان کر چھڑیا بے ساڑھے آلون پیسہ نہ آوے، وہ ساڑھے تو بھی سپیڈ ہے۔ ہی وہ گل ہے جڑی میرے نبی سرکار فرمائی ہے، میرے نبی دیاں گلاں غلط کی میں ہو سکتی ہے؟ میرے حضور نے فرمایا جن دولت دی بھوک لگے لاندی روٹی دی لے جاندی ہے، گوشت دی لے جاندی ہے، حلوے دی لے جاندی ہے، مٹھائی دی لے دولت دی جین لگی ہے پاجی، اے شوگر والا حساب ہے، جتنا مٹھا اور کھاندے جاؤ طلب اور بدی جائے۔ جن شوگر ہوئی ہوگا نا وہ رس گلا کھاندا ہے تو ان پیاس لگ دی، وہ پیپسی پیندا ہے اور ود جاندی کیونکہ اندر شوگر بدی جاندی، وہ پیاس اور بدی۔ اے مال اب یہ حساب ہے، حتیٰ کہ حضور نے فرمایا انسان دا پیٹ قبر دی مٹی تو علاوہ کوئی شے بھر سکتی، پھر قبر دی مٹی ہوندا پیٹ بھر دی ہے جس لئے وہ اندر جاندی ہے موڑ ٹھاڑ پاؤں ساڑھی زندگی کی ہوندی ہے۔ میں تو سمجھائے نا مثال دیکھ سمجھائن دی کوشش کرنا پتر ساڑھے والا منڈا جمدا ہے نا
ਤੁਹਾਡੇ ਸਾਡੇ ਹਾਲ ਮੇਰੇ ਹਾਲ। ਤੇ ਆਪਣੀ ਵੀ ਵਿੱਚ ਫਿਰ ਮਿਸਾਲ ਦੇਣਾ ਵੀ ਤੁਸੀਂ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਜਾਓ। ਤੇ ਅਸੀਂ ਉਹ ਡੰਡਾ ਲੈ ਕੇ ਚਿੱਕ ਲੈਨੇ ਆ, ਚੰਗਾ ਪੜ। ਅਜੇ ਸ਼ੁਦੇ ਨੂੰ ਪੂਰਾ ਬੋਲਣ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਤੇ ਉਹਦੇ ਵਜ਼ਨ ਤੋਂ 12 ਬਸਤਾ ਦੇ ਕੇ ਅਸੀਂ ਉਹ ਸਕੂਲੇ ਚਿੱਕ, ਚੱਲ ਬਈ ਸਕੂਲ ਚੱਲ। ਉਹ ਸਕੂਲੋਂ ਆਉਂਦਾ ਹੈ ਤੇ ਉਵੇਂ ਫੱਦ ਕੇ ਟਿਊਸ਼ਨ ਵਾਲੇ ਆਏ ਨਹੀਂ ਅੱਗੇ ਹੋ ਜਾ, ਟਿਊਸ਼ਨ ਵਾਲਿਆਂ ਤੋਂ ਜਾਨ ਛੁੱਟਦੀ, कारी साहब आए नहीं अगे हो जा। ਉਹਨੂੰ ਅਸੀਂ ਬੰਬੀਰੀ ਬਣਾ ਛੱਡਨੇ ਆ, ਚੰਗਾ ਪੜ। ਉਹ ਸੋਚਦਾ ਹੈ ਮੈਂ ਇਹ ਨਾ ਡੰਡਾ ਲੈ ਕੇ ਐਡਾ ਚਿੱਕਿਆ ਹੈ ਕਿਉਂ ਮੈਂ ਚੰਗਾ ਪੜ। ਅਸੀਂ ਆਨੇ ਹੋਏ ਚੰਗਾ ਪੜੇਗਾ ਤੇ ਨੌਕਰੀ ਚੰਗੀ ਲੱਭੇਗੀ ਤੇ ਸੈੱਟ ਹੋ ਜਾਏਗਾ। ਉਹ ਜਨਾਬ ਫਿਰ ਉਹ ਬੱਚਾ ਇਸ ਗੱਲ ਤੇ ਮੈਂ ਸੈੱਟ ਹੋ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਸੈੱਟ ਹੋ ਜਾਵਾਂ। ਉਹ ਪਹਿਲਾਂ ਪੜਦਾ ਰਹਿੰਦਾ ਮੈਂ ਸੈੱਟ ਹੋ ਜਾਵਾਂ, ਮੁੜ ਉਹ ਜੀ ਨੌਕਰੀ ਲੱਭ ਲੈਂਦਾ ਮੈਂ ਸੈੱਟ ਹੋ ਜਾਵਾਂ, ਮੁੜ ਉਹਦਾ ਰਿਸ਼ਤਾ ਲੱਭਣ ਲੱਗ ਪਾਉਂਦੇ ਨੇ ਕਿਸੇ ਅਮੀਰ ਘਰੋਂ ਲੱਭ ਜਾਈ ਤੇ ਤੂੰ ਸੈੱਟ ਹੋ ਜਾਏਗਾ। ਉਹ ਫਿਰ ਰਿਸ਼ਤਾ ਲੱਭ ਜਾਂਦਾ ਹੈ, ਮੁੜ ਉਹਦੇ ਹਲ ਬੱਚੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਮੁੜ ਉਹ ਬੁੱਢੜਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ, ਮੁੜ ਉਹ ਫੌਤ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ, ਮੁੜ ਉਹਨੂੰ ਕਬਰ ਹੀ ਧਰਦੇ ਨੇ। ਤੇ ਜਿਸਲੇ ਕਬਰ ਹੀ ਧਰਦੇ ਨਾ ਉਸ ਲਈ ਇੱਕ ਉੱਤੇ ਖਲੋਤਾ ਹੁੰਦਾ, ਉਹ ਆਂਦਾ ਮੂੰਹ ਲਾਂਦੇ ਹਾਲ ਕਰਸ। ਤੇ ਉਹ ਜਿਸਲੇ ਮੂੰਹ ਲਾਂਦੇ ਹਾਲ ਕਰਦਾ ਹੈ ਨਾ ਉਸ ਲਈ ਪੁੱਛਦਾ ਹੈ ਉੱਤੇ वाले तू हुण सैट ही? वो आंदा निकलिया हुण सैट होया। मैं क्या जा जाती है कित्थों लगा है सैट होण ते सैट होया कित्थे जाके। ऐ बंदे दी शै भाई, बंदा है जिहड़ा सैट हुंदा हुंदा कित्थे जा सैट होया, पर हकीकत है सैटिंग हुंदी उत्थे जाके। प्यारे संगियो जे सुख लेना है जिंदगी का तो मैं फार्मूला दस जेड़ा आ जाए उनके तू मजे लो बस। जिस हाल जिंदगी का लुत्फ उठाओ, अल्लाह ने याद करो तो नमाज पढ़ो, अल्लाह अल्लाह कीता करो। जे मुकदरा बाड़ा लिखा होया तो जावी आ जाना, ना लिखा होया तो साढ़े को पटवारी हुंदा है, वो आंदा है बहन दी रिज़क वाली दी खोते वाली हूड़ है, जिथे ना आना उस दुआ कन्ना तो फद के भी छिकते रहो तो पैर नहीं चाहिए। ते जी आना उस ते आपे बूहे बंद के वाड़े होंदा है, बड़े ना करते ही नहीं। ये हकीकत है, मालक लिखा होवे ते आ जाए, ना लिखा होवे तो भाजी ये नहीं आउंदा। भावें बंदा जिन्ना टिल पिया लाए, वो आंदे ने असीं कई कारोबार बदलने आए, मुड़ साडा खराब हो जाता है। भाजी उत्तू तार बनाओ, उत्तू तार बन गई तो मुड़ तुसां पुठे हथ नाल भी सटिया ते जमदे आ जाना। अजीज़ा ने मन मेरे संगियो मेरे अजीजो अल्लाह दे नबी फरमाते हैं अल्हम्दुलिल्लाहिल्लज़ी वहब ली अलल किबरि इस्माईल व इसहाक़। सारियां हमदा उस रब दियां ने जिस बुढ़ापे विच औलाद अता फरमाई है। औलाद जेड़ी रुत्ते भी होवे प्यारी लगदी, जैसे तली चंगी होवे ना, जेड़ी रुत विच भी होवे औलाद प्यारी लगदी। ओ जेड़ी बुढ़ापे विच होवे ना औलाद, ओदी कदर बाली बजांदियां पे मालक नवाज़िया। रुड़ती जाती डेरी आई थी, अल्लाह संभाल लिया भाई, सुभान अल्लाह भाई, बड़े करम हो गए ने भाई, सारे मुबारक देंदे ने उस बंदे ने, उस बंदे का बड़ा काम बनया। ये प्यारे ने अल्लाह दे 99 साल की उम्र च दिता है। जदू वो हो पिया वड्डा पुत्र उन्हां दा, बड़े हो गए तो फरमाया इब्राहिम इन लियावे ना मेरे राह ते ज़बह कर। रमज अल्लाह फरमाया भाई जेड़ा तेन मैंने 99 साल की उम्र दिता है ना, इन लिया के मेरे राह ते ज़बह कर। ते मुड़ नबियां दी रब दियां प्यारियां दी हर हर अदाब साडे वास्ते सबक हुंदा है। उन्हां डायरैक्ट फद के पुत्र ढाया नहीं, उन्हां पुत्र नाल मशवरा कीता। जदों पुत्र हो पाउण मुड़ मशवरे तो बगैर नहीं चलनी। अजीज़ा ने मन जनाब इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया हुण तकरीर दा दूजा वर्का परता है। पहला वर्का पढ़ लिया, हुण दूजा। पहला वर्के च पढ़ाया है भाई ये मगर ना भजो, जे साडे मुकदरां च होया ते आ जाएगा बस, ना होया तो भजिया कोई ना आना। सुकून नाल जिंदगी गुजारो, सुख लो, सुकून नाल जिंदगी गुजारो, मजे करो, आना होया तो आ जाएगा।
اچھا دوجا برکہ اللہ فرمایا اے ذبح کر، یہ مطلب ہے جے او دے نہ کوئی نعمت تے جو موڑا کھے باؤن میرے راہ تے دے تے نہ نہیں کری دی. میں جو مالک دیتا ہے لاکھ روپیہ سال پورا لنگ گیا تے انہوں سال بعد رمضان آ گیا تو اسا کھین دی چو زکاة کھڑ تے جے لاکھ دے چھڑیا ہے وہ وچو 2,500 مانگ لوے تو میں دے دیا بار کی دینا چاہیے. لیکن بندے آندے نا 2,500 لاکھ چو کیوں گھٹے 2,000 دا پیزا منگا کے باہمیں 1 گھنٹے کھا لے. مالک آکھے 2,500 دے اتنی نہیں پتا بیلی آ جائے تو باہمیں 2,000 دا پیزا منگا کے کھوا دینا وہ من جانا ہے وہ صحیح ہے. مالک آکھے با لاکھ چو 2,500 دے نہیں دے تو یہ غلطی. سر آپ نے سمجھ آگئی اللہ آپ نے برکت عطا فرمائے. تو مالک منگن تے نہ نہیں کری. اگلا سبق پتر ہون تے جدو وہ صاحب شعور ہو جان مڑ انہاں دے مشورے تو بغیر کام نہیں کری. مشورہ کرنا چاہیے اولاد نے. یہ سنت حضور دا بھی فرمانے اللہ دا بھی فرمانے وَشَّاوِرُهُمْ فِي الْأَمْرِ. وہ اللہ ہو کے فرشتیاں نال مشورہ کر لیندہ ہے میں آدم بناؤں گا. ان کو مشورے دی لوڑ ہے وہ جو اللہ ہے تے مالک ہے ان مشورے دی کی لوڑ ہے. لیکن وہ اللہ ہو کے فرماندہ ہے انی جائل فی الارض خلیفہ میں زمین ہے اپنا نائب بناؤں گا. تو اسی کی آندے ہو انہاں باوے جو مشورہ دیتا ہے کیتا رب ہو یہ جو دی منشاء ہے. تو حضرت دوسرا اگلا سبق یہ پتر تو پوچھ دن میں تین ذبح کرنا ہے. سبق کی ہے پتر دی ذمہ داری کی ہے کرما والی اولاد ہوندی ہے. باپ فرما دینے انی ارا فی المنام میں خواب کیا تین ذبح کر رہے ہیں انی اذبحک فانظر ماذا ترى میں خواب کیا تینوں ذبح کر رہا ہوں. قال یا ابت افعل ما تؤمر ستجدنی اللہ فرمائے پتر ذبح کر. ابراہیم فرمانے بیٹا میں تینوں ذبح کرنا ہے تے پتر نہیں آگیا ابا میرا قصور کی ہے میں کیوں ذبح کر رہے آئے. فرمانے بابا جی میں دل کر جا دے کر لو میں صبر کراں گا. علامہ اقبال فرمانے یہ فیضان نظر تھا کہ مکتب کی کرامت تھی سکھائے کسی نے اسماعیل تو آداب فرزندی. عزیزو پترو جڑا اپنے پیو دا نوکرو پترو جڑا اپنے ابن بادشاہ مننے. جڑا بادشاہ نہ مننے وہ پتر صحیح نہیں غلط راستے تھے. سدھے راہ تے وہ پتر ہے جڑا اپنے والد نو اپنا حاکم اپنا بادشاہ اپنا مالک مانے کہ ابا بیچنا چاہے تو بیچ چھڑے. میرے ریدو میرے سنگیو جنہ انج منیا ہے انہوں نے رنگ لگے دے کھینے جنہ اپنے پیو دا ادب کیتا ہے میں انہوں بندیاں رنگ لگے دے کھینے. جنہ اپنی ماں نو رب تو بعد اتلی سیٹ تے منیا ہے مخلوق دیاں ساریاں رشتیاں چو اماں نال باڑا پیار کیتا نے میں انہوں بندیاں رنگ لگے ویکھے. میں جنہ بندیاں بہت جلدی ترقی کر دیاں ویکھے انہوں تو پوچھے راز کی انہوں کہا ماں دی دعا لگی.
جنہ بندیاں جلدی مالدار ہوندیاں ویکھیا انہاں تو پوچھا ہے تواڈے کول یار کی کلیا آیا ہے یکدم اللہ تانوں پیسہ دیتا ہے تو انہاں جی ابے دی خدمت کیتی ابے دعا دیتی عزیزاں نے من بزرگ فرما دے نے بے ادبا نہیں خبر ادب دی تے ہو گئے ادبا تو کدی نہ تھی ون راجے ہو ادب نصیب جنانو ہویا تے بڑے نصیب انہاں دے حضرت ابراہیم نے اپنے پتر نو لٹا لے آئے چھری گلے تے رکھی حضرت اسماعیل عرض کردے بابا ذرا رک جاؤ میرے ہاتھ تے پیر بن لو بیٹا وجہ کیے فرمایا بابا تسی چھری چلاؤ گے میں تڑپاں گا ہاتھ یا پیر توانو تڑپ دیا ٹاٹا لگا بے ادباں وچ شمار نہ ہوئے نہ اللہ دے رسول نو بے ادب پسند نے نہ ماں پیو نو پسند نے نہ پیر فقیر نو بے ادب پسند بے ادبی بندے وچ ہونی نہیں چاہیے بندہ ہو جندے وچ ایٹیکیٹس نے اور ادب موجود سلیقہ موجود اختلاف کرن دا شعور موجود اختلاف کرنا ہر بندے دا حق ہے مگر اختلاف باشعور لوگاں دا باشعور ہوندہ ہے آپ انہوں فقیر دی گل نہیں سمجھ آئی کہ آپ اختلاف رائے اے انسانی ذہن دی خوبصورتی ہے کہ انسانی آراء مختلف ہوندی ہیں اور یہ برائی نہیں ہے آرائے انسانی دا مختلف ہونا اے برائی نہیں ہے مگر بے ادبی نال اختلاف رائے کرنا اے جہالت دا انداز ہوندہ ہے آپ اپنے والد اگے اپنی رائے دا اظہار کر سکتے ہو کہ بابا مینا گل اینج ٹھیک لگ دی مگر بے ادبی نہیں کر سکتے مگر بچ کیا کریے آج کل بندیاں ویچ پرانے بندے لسی پیندے ہیں دیسی گھیو کھاندے ہیں انہوں نے ویچ حوصلہ ہوندہ خون گرم ہوندہ ٹائم لگتا ہے ہون پا جی پیزا برگر دا دور ہے یا گل کرو نا تو نا دا پارا چھتے جا بیچارے آندہ لگتا ہے یا سی مر جائیے یا اگلا مر بیٹا ادب کرنا سکھا اور اہل سنت و جماعت جو میرا مسلک ہے اور جو اولیاء اللہ دا داتا صاحب دا مسلک ہے سید مہر علی شاہ صاحب دا مسلک ہے غوث پاک دا مسلک ہے اسی تے پاجی ہے یا دبا اسی حضور سرکار دے صحابہ دا بھی ادب کرنے حضور دی آل دا بھی ادب کرنے اور انہوں نے محبت کرنے اور اسی حضور دیاں بیویاں دا بھی ادب کرنے اسی حضور دیاں گلیاں دے کتیاں دا بھی ادب کرنے پیر سید مہر علی شاہ صاحب مدینے تشریف لے گئے مہر منیر چلی اے سنی بابے نے جدو آپ تشریف لے گئے
تو ایک دن مریداں نو فرمایا جڑے نال حج تے گئے سن بھئی اساں یار اج دعوت پکانی ہے تے حلوہ بناؤ. انہاں پوچھا حضور کنہاں دی دعوت کروں؟ فرمایا اج مدینے شریف دی گلی دے کتیاں دی دعوت. انہاں حلوہ تیار کیتا تے پھر مرید ویکھن بھئی سید مہر علی سید عالم فقیر درویش حافظ قاری ہاتھ چلوائے تے مدینے دی گلی دیاں کتیاں نو کھلا رہے. بھائی اے سنیت کتے دے پلید ہونے چ کوئی شک ہے؟ کتا پاک ہو ہی نہیں سکتا پر اسی کتے دی کتیائی نہیں ویکھی اساں ویکھیا یار دی گلی دے. ساڈی گل ایتھے ہی مک گئی. اساں آگاں ہوندی نہ نسل ویکھیے نہ ذات ویکھیے نہ او دی پلیدی سن نظر آئیے. اساں آکھیا سائیاں دی گلی چ جو لنگے. ایک درویش نے شیخ محی الدین ابن العربی انہاں دی کتاب فتوحات مکیہ وہ دے وچ ابن العربی لکھ دے نے بڑی صوفی اور ہسٹوریکل شخصیت نے. واقعہ فتوحات مکیہ وچ لکھیا ہے بھئی مجنون ایک دن کتے دے پیر پہ چومے. اور مجنون جو کمڑا مجنون سدن کمڑے نے وہ پیر پہ چومے. تے کسے پوچھیا بھئی یہ کی پیا کرنا ہے؟ کتا ہی. اسا کہا میں نے بھی پتا ہے کتا ہے. اسا کہا پلید ہی. اسا کہا میں نے بھی پتا ہے پلید ہے انہا کمڑا بھی نہیں. تو نے کہا مڑ چمدہ کیوں ہے؟ اسا کہا این سگے در کوئے لیلا گاہے گاہے رفت بود. یار میرے یار دی گلی چلنگے ہے. یار دا کتا نہیں یار دی گلی چلنگے ہے. اے واقعہ لکھ کے شیخ ابن العربی لکھ دینے کہ جے او مجازی پیار آڑا اپنے یار دی گلی دے کتے نال ایڈا پیار کردا ہے تے ساڈا حضور نال سچا عشق ہے. سانو حضور دی آل نال کتنا پیار ہونا چاہیے ہے. جڑے حضور دے روزے وہی ستے پہلو نہ یاراں نال کتنا پیار ہونا چاہیے. تو اشیاں ادب والے سن نیٹ تو دین نہیں لبا. سن دین ساڑیاں بزرگاں اولیاء اللہ. آج تسی ایسی علاقے بھئی بٹی رہن دیو تسی بٹی کدی ڈھوڑیا ہے بتوان کلمہ کہیں پڑھایا؟ ایتھے نبی کوئی نہیں آیا جس توان کلمہ پڑھایا. کسے بابے پڑھایا ہے توان کلمہ. وہ بابا شاہ کوٹ ستا ہے. سید ابو الخیر 9 لاکھ ہزاری نے بٹی قبیلے نے کلمہ پڑھا کے اسلام تے لے آندہ ہے. تو میں یہی بندیاں نہ جیڑا انہاں تو اڈیاں وڈکیاں پڑھایا وہ ہی پڑھیا کرو. اے ساڑھے کول کھرل قبیلہ ہے نا جی لابز آباد میں. انہاں نے کسے نبی کلمہ نہیں پڑھایا. انہاں حضور سید مخدوم جہانیہ جہاں گشت رحمت اللہ علیہ انہاں کلمہ انہاں پڑھایا. اے تھوڑا جا کھرنا تو پران لگ جائیے تے گوندل 80-84 پینڈ ہوڑتے 100 تو بھی ادھا لگ گیا. اے منڈی باودین ہے گوندلان دا ہے. گوندل سارے قبیلین کلمہ. حضور بابا جی فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ. راجستھان انڈیا میرے مرشد کریم سید معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ سرکار نے 90 لاکھ ہندوان راجپوتان کلمہ پڑھایا. گجرانا سیال کوٹ تو لے کے لاہور تک جتنے گجر بیٹھے اے سید علی اجمیری کوڑا جے دو دیس تو نہیں لے جاندے. اے ہندوان دے مندر تے لے جاندے ہے تے شاہ جی فرمایا انہاں لے آؤ کونی ادھے لے جان دی لوڑ. نالے دودھ گھر گلایا نے تے نالے کلمے پڑھایا نہیں تاں جے شکریہ ادا کرن اتھے دودھ بھی لے جاندے. تے جے ہن کو تو ان بندہ نیٹ تے بہ کے سبق پڑھائے بھائی بابے شہی کوئی نہیں تے تسی بھی ہمیں مان لو تے ہوئے تو اڈے والی بھی بس بس پئی.
ہوں تو کو بندہ اٹھے آ نیٹ تے بہ کے تو آکے اے پیر فقیر تو بابے تے شہی کوئی نہیں دے تسی بھی مان لو تے سواد تا آ گیا نا اے بھائیا میں تے یا نا کہ تسی 4 پیڑیاں پیچھے ٹرو تے صحیح تو ان کلمہ کس دیتا ہے تو ان دین کس دیتا ہے بابیاں اللہ دیاں بھلیاں اللہ دیاں پیاریاں تے ہون تسی نویاں گڑیاں تے نویں پٹولے نہ بڑھایا کرو جڑا بابیاں تواڈے وڈکیاں جڑے تواڈے وڈکے آئے وہ تواڈے نالوں چنگے آئے کیوں انہاں کفر چھڑ کے دین قبول کیتا وہ بڑا عقل والا بندہ ہے جڑا بندہ کفر چھڑ کے دین تے آیا اس بندے دے عقل دی قربان جاواں میں وہ سدھے جنتی لوگ نے کیونکہ انہاں اولیاء اللہ دے ہاتھاں تے کلمہ پڑھ کے دین تے آئے آئی اونا دے پچھے رہو اے سچا دین ہے جڑا پچھو سجدہ لے آکے سان نہیں تھے دیتا سندھ وچ سید عثمان مروندی سید عبداللہ شاہ غازی پنجاب سید مہر علی شاہ صاحب بابا فرید الدین مسعود گنج شکر حضور سید جماعت علی شاہ صاحب علی پور سیدہ شریف حضور داتا صاحب رحمت اللہ تعالی یہ سارے حضور سید شاہ بادشاہ نولکر یہ سارے سید کوئی کداؤں عربی چو ہجرت کر کے ایتھے آئے تھے ایتھے کفرستان اچ دین پھیلا گئے سیداں آلے دسے ہوئے طریقے تے رہو اس سلیقے تے رہو اس سے وانڈ تے رہو نویں طریقے اپنان دی لوڑ نہیں اس پرانے دین تے روے آئے اللہ تو اڈا بیڑا پار کر فقیرانو بابیاں نے کلمہ پڑھایا ہویا دوبارہ یاد کروا رہے ہیں پڑھیے لا الہ کسے پرانے بابے آکھیا ہوئے اس کلمے دے راز نیارے نے اس ڈب دے بیڑے تارے نے سانو دسیا پیر پیارے نے پڑھیے لا اتر جڑیاں ہون تبلیغ شروع ہوئی ہے نا انٹرنیٹ تے تبلیغی جماعت تے فلانا تے یہ سارے پیچھے بڑے نے سن کلمہ پہلا دا بابے پڑھا گئے ہون وہ پرانا سن کچھ بندیاں دی عادت ہوندی انہاں نواں گڑ میٹھا لگدا ہے حالانکہ فائدے والا پرانا ہوندا ہے سمجھ آئی کہ نا تو اسی تے بھائی میں تے اپنی گل دسنا میں اپنے گھروں وڈکیاں کولوں یہی کلمہ سنیا لا الہ الا اللہ محمد یہی طریقہ ویکھیا ایتھے ہاتھ بن کے ساڈے وڈ کے نماز پڑھ دیا انہاں تو پوچھے تو اندر ساڈے وڈ کے بھی ایویں پڑھ دیا اگاں کتاباں پڑھیاں تے مولا علی نے بھی ایویں پڑھ دیا ویکھیا تو اسی تے بھائی اس سے دین تے آتے تانوں بھی سیداں دسی جانے اس سے ترویا نویاں گڈیاں تے نویں پٹولے نہ بنایا ہاں اپنے ماں پیو دا ادب کیتا کرو حضور نال جیڑی شے نسبت رکھ دی اوندا ادب کیتا بے ادبی پتر کسے شاید بھی نہیں کرنی چاہی دی ادب سارا دین ہے اللہ میری تے تواڈی حاضری قبول فرمائے